ذی قدر مہینہ ربیع الاول دا آکھو سبحان اللہ. ربیع الاول عربی زبان دی ایک ترکیب ہے. ادھا مطلب ہوندہ ہے پہلی بہار. بولو پہلی بہار. بہار جس ویلے آوے نا ایسا ڈا فصلہ ہوتے پودیاں ہوتے درختاں ہوتے بھی بہار دے آثار انج ظاہر ہوندے نے کہ پرانے پتے جھڑ ویندے نے تے نویاں سونیاں شاخاں ہریاں ہو جانیاں نے سونے پھل پھل نکل ہوندے نے ہر پاسے خوشبوواں دا بسیرا ہوندا ہے. تے جدو کملی والا رب دا یار کائنات دا تاجدار دنیا تے تشریف لے کے آئے نے رب نے صرف کسے ایک رخ نو بہار نہیں دیتی بلکہ آمینہ دے لال دے صدقے رب نے ساری کائنات نو بہاراں عطا فرما چھڑیاں نے. ربیع الاول حضور دی آمد والا مہینہ اور اس مہینے دے اندر صرف اسی لائٹاں نہ لاؤندے صرف اسی جھنڈیاں نہ لاؤندے گھرانو نہ سجاؤندے بلکہ خدا دی قسم اے او مہینہ ہے کہ جدوں آندا ہے نا ایمان والیاں دے دل اندر بھی بہاراں آوینیاں نے. اچھا اللہ تعالیٰ دی ذات قدیم ہے. قدیم دا مطلب یہ ہوندہ ہے کہ او ساری کائنات دا خالق ہے اس رب دا خالق کوئی نہیں. سمجھ آئی کہ نہیں آئی؟ اللہ ساری کائنات دا بولو کی ہے خالق. خالق دا مطلب ہوندہ ہے پیدا کرن والا بنان والا وجود عطا کرن والا. رب ساری کائنات دا خالق بھی ہے مالک بھی ہے رازق بھی ہے. اس رب دا کوئی خالق نہیں اس رب دا کوئی مالک نہیں اس رب دا کوئی رازق نہیں اس رب دا کوئی اس تو بڑا نہیں. او لم یلد ولم یولد نہ اس دا کوئی باپ نہ اس دا کوئی بیٹا نہ اس دا کوئی قبیلہ نہ اس دا کوئی خاندان بلکہ انج کہہ لو کہ رب کسے دا محتاج نہیں ساری کائنات رب دی محتاج ہے. اچھا اللہ دی ذات سن نہیں پتا کہ وہ قدم تو موجود ہے. سن نہیں پتا کتنا عرصہ گزر گیا کتنے زمانے گزر گئے اور اس کریم رب دے جلوے موجود نے. لیکن اللہ تعالیٰ نے نا جدوں اجے زمین نو نہیں بنایا اجے آسمان نہیں بنائے دنیا ہوتے اجے بندے نہیں بھیجے اجے رب نے کائنات دا نظام نہیں بنایا اس تو پہلے لوگاں دیاں روحاں اجے اے جسم نہیں بنے اے ہاتھ پیر والا اے وجود ساڈا اجے نہیں بنیا اجے روحاں انہاں روحاں دے عالم اندر اللہ تعالیٰ نے 2 جلسے بنائے. کتنے جلسے سجائے؟ بولو بولو کتنے جلسے؟ 2 جلسے. ایک جلسہ رب نے اپنی توحید والا جس جلسے دے اندر جس محفل دے اندر رب نے اپنی توحید دا اعلان کروایا اس دے اندر رب نے سارے انو بلایا. سارے جنہ جنہ دنیا ہوتے آنا ہے نا انہاں سارے انو رب نے بلایا. او دے اندر مسلمان بھی یعنی جنہ دنیا ہوتے آ کے مسلمان بڑھنا کسے بھی نبی دا کلمہ پڑھنا انہاں سارے انو رب ذوالجلال نے بلایا. جنہ کافر ہونا یعنی رب نو نہیں مننا وہ بھی سارے ہوتے اندر آئے نے. سارے دے سارے آئیے دوستان گرامی قدر اللہ کریم نے پہلا جلسہ سجایا ہے اپنی توحید والا جدے اندر اپنی ذات دا اعلان کروایا ہے. او دے اندر اللہ تعالیٰ نے سارے لوگوں نے بلایا جنہ دنیا ہوتے جانا ہے کلمہ پڑھنا ہے وہ بھی آئے نے جنہ کلمہ نہیں پڑھنا وہ بھی اس جلسے دے اندر آئے نے. اپنے کو گل نہیں پیا کردا اللہ دا قرآن پڑھ کے سنا رہے ہاں حوالہ بھی کھانا میری ذمہ داری ہے. اللہ کریم نے سارے لوگاں کو ہکو سوال کیتا ہے فرمایا الستو بربکم اے روحو جنہ دنیا وچ جانا ہے اجے تک تہاڈے جسم نہیں بنے اجے میں دونوں دنیا تے نہیں بھیجیا میں تہاڈے کولوں سوال پیا کردا کیا میں تہاڈا رب ہاں کہ نہیں ہاں. اپنے بارے اندر اللہ کریم نے پوچھیا اے دنیا تے جان والیو اے تے دسو کیا میں تہاڈا خالق ہاں کہ نہیں ہاں کیا میں تہاڈا مالک ہاں یا نہیں ہاں. دوستان گرامی قدر اللہ تعالی دا قرآن دسدا پیا ہے جس بندے نے دنیا تے آ کے
کے کلمہ پڑھنا ہے، باویں آدم علیہ السلام دا کلمہ پڑھنا ہے، نوح علیہ السلام دا کلمہ پڑھنا ہے، ابراہیم علیہ السلام دا امتی بڑھنا ہے، یوسف علیہ السلام دا امتی بڑھنا ہے، کسے بھی نبی دا کلمہ پڑھنا ہے۔ انہاں ساریاں نے بیک زبان عرض کیتا ہے بلا کیوں نہیں یا اللہ، تو ہی تے ساڈا رب ہے، تیرے تو سوا رب کوئی نہیں، تیرے تو سوا مالک کوئی نہیں، یا اللہ تیرے تو سوا خالق کوئی نہیں، تو ساڈا رب ہے۔ تے جنہ بدبختہ نے دنیا بھی چاہ کے کافر بڑھنا ہے، جنہ رب نو نہیں مننا او چپ رہنے، انہاں کوئی جواب نہیں دیتا۔ دوستان گرامی قدر، پہلا جلسہ مکمل ہو گیا، اللہ تعالیٰ نے میٹنگ مکمل کر دیتے ہیں، اے جلسہ مکمل ہو گیا ہے، او دے تو پتہ نہیں کتنا عرصہ بعد اللہ تعالیٰ نے ایک اور جلسہ سجایا ہے۔ پہلا جلسہ توحید والا جلسہ ہے، دوجا جلسہ تیرے تے میرے آقا دے میلاد والا جلسہ ہے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ تحقیق، حق جاریہ، نعرہ حیدری، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، مرحبا مرحبا، آمد مصطفیٰ، مرحبا مرحبا۔ دوستان گرامی قدر، پہلا جلسہ میرے کریم رب نے سجایا توحید والا جلسہ ہے، جدے اندر سارے نو بلایا، جدوں دوجے اجتماع دی واری آئی، ادھا تذکرہ بھی اللہ نے اپنے قرآن اندر کر چھڑے آئے۔ اگر حدیث پاک دے گل ہوندے، ہو سکتا ہے کوئی بندہ آکھدا بھائی حدیث تسی لے کے آئے ہو، میں تے قرآن نو مندہ ماں، رب نے اس اجتماع دا ذکر بھی قرآن اندر کر دیتا ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا اے ملائکہ، اے میرے فرشتیوں، ہون اس دوجے جلسے دا انتظام کرنا ہے۔ پہلے وچ دے ساریاں نو بلایا، ادھے اندر ساریاں نو نہیں بلاواں گا، ہون جدے اندر یار دے میلاد دی گل ہونی ہے، جدے اندر آمینہ دے لال دی آمد دی گل ہونی ہے، ادھے اندر ہر کوئی نہیں آ سکدا، ادھے اندر اوہی آوے گا جدہ تن بھی پاک ہوے گا، جدہ من بھی پاک ہوے گا۔ اللہ تعالیٰ نے فرمایا ادھے اندر سارے نبی اوسن، سارے رسول اوسن، نبیاں تے رسولہ تو سوا کوئی ہور نہیں آوے گا۔ ادھے تو پتہ چلے کہ اللہ تعالیٰ نے کائنات بنان تو پہلے اے اصول تے کر چھڑیا، میرے یار دا ذکر ہے، دا اللہ ذکر ہے، او دے اندر آئی ہو سکتا ہے جدہ دل محبت مصطفیٰ نال آباد ہوئے گا۔ اللہ تعالیٰ نے سارے نبیوں نو اکٹھا کر لیا، روحاں نو جمع کر لیا۔ آؤ اللہ دا قرآن پڑھ کے دیکھ لو، سورہ آل عمران، فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، فرمایا یاد کرو بیڑا جس وقت اللہ تعالیٰ نے سارے نبیوں کو وعدہ لے آئے، لَمَا آتَيْتُكُم مِّن کِتَابٍ وَحِکْمَةٍ، اے میرے انبیاء، اے میرے رسولو، جدوں میں دونوں دنیا اندر بھیج دیواں، دونوں میں رسالت دا تاج عطا کر دیواں، دونوں نبوت عطا فرما دیواں، ثم جاءکم رسول، دوڑی رسالت دا سورج چمکدا پیا ہوئے، لوگ دوڑا کلمہ پڑھ دے پیا ہوئے، دوڑے کلمے دے دور اندر میرا عزتاں والا رسول آ جاوے، لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ، اے میرے نبیوں میں وعدہ لیندہ پیا اپنا کلمہ چھڑ دینا ہے، آمینہ دے لال دا کلمہ شروع کر دینا ہے۔ اچھا اتھے نا اللہ تعالیٰ نے نام نہیں لیا حضور دا، فرمایا ثم جاءکم رسول، میرا رسول آ جاوے، تے علماء نے فرمایا رسول دے اتے جڑیاں دو پیشانے نا، تنوین عربی زبان اس نوا دینے، اے تنوین دستی پئی ہے کہ اس تو مراد کوئی اور ذات نہیں، ادھے تو مراد آمینہ دے لال دی ذات ہے۔ اس سے واسطے تے پھر کھڑی شریف دا بادشاہ بولیا، اللہ تعالیٰ دے نبی دا سچا غلام بولیا، حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ نے آپ بولے تے فرمایا اگر عشق مصطفیٰ دے نال اپنے دل نو آباد کر کے قرآن پڑھیں گا تن قرآن دا ایک حرف سونے دی نعت بیان کردہ نظر آوے گا۔ آپ بولے تے فرمایا شتا متا زیرا زبرا
سب شان نبی وچ آیا آما لوکاں خبر نہ کائے خاصا رمضان پایا لوگ قرآن پڑھ دینے کئی ایسے بندے نے اللہ دا قرآن آپ دستا پہ آئے قرآن پڑھ کے گمراہ ہو بندے نے قرآن پڑھ کے سدھے راہ تو ہٹ بندے نے یُدِلُّ بِهِ کثیرا وَیَہْدِی بِهِ کثیرا کچھ ایسے نے جنہیں قرآن پڑھ کے سدھے راہ تو لے بندے نے کچھ ایسے نے جنہاں نو قرآن نور ہدایت عطا فرما دیندا ہے ہدایت دا نور جنہاں نو مل ویندا قرآن دے صدقے دے نال میرے شیخ طریقت میرے پیر و مرشد حضور ضیاء الامت جسٹس پیر محمد کرم شاہ الازہری رحمت اللہ تعالیٰ علیہ بھیرہ شریف آپ فرماندے نے ایک قرآن ہر ایک دے سامنے اپنا نور ظاہر نہیں کردہ ایک قرآن اپنا نور او دے سامنے ظاہر کردہ ہے جدے سینے اندر مصطفیٰ دا پیار موجود ہوئے جدے سینے اندر آمینہ دے لال دا بغض ہوئے نا قرآن او دے سامنے اپنا حسن کدی بھی ظاہر نہیں کردا یہی وجہ ہے میرے دوستو جتنے بھی حضور دے صحابہ نے جتنے بھی سرکار نال پیار کرنے والے نے انہاں نے قرآن سکھیا ہے تے حضور دی بارگاہ دے وچوں سکھیا ہے اچھا قرآن پاک اندر کچھ حروف نے جنہاں نو آدے نے حروف مقطعات کیا آدے نے حروف مقطعات جس طرح کے الف لام میم یاسین کاف ہا یا عین صاد نون اے سارے حروف جڑے نے نا حروف مقطعات نے تسی کوئی بھی قرآن پاک دا ترجمہ لے کے بیخ لو کسے بھی مسلک دا کسے بھی مولانا صاحب دا لکھے ہویا الف لام میم دے تھلے ترجمہ کوئی نہ ہو سی الف لام میم ہی لکھے ہو سی یاسین دے تھلے ترجمہ کوئی نہیں ہوئے گا یاسین ہی لکھے ہوئے گا کاف ہا یا عین صاد دے تھلے ترجمہ نہیں ہوئے گا او دے تھلے اے لفظ ہی لکھی ہونگے او دی وجہ کے ہے حضرت جبریل امین آئے نا جس وقت سرکار دے کول اے حروف لے کے تے عرض کیتا سونیا رب فرما رہا الف لام میم بولو کہ رب فرما رہا الف لام میم آئیے دوستانے گرامی قدر حضرت جبریل امین جس وقت اے حروف لے کے آئے نے الف لام میم اللہ دے نبی نے سنیا سرکار نے ارشاد فرمایا فہم تو میں سمجھ گیا وا میں نے پتہ لگ گیا ہے میرے رب نے میرے نا کے گل کیتا ہے کوڈ دی شکل دے اندر راز دیاں گلاں دی شکل دے اندر حضرت جبریل کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم باقی جڑے الفاظ ہوندے نے جڑیاں آیتاں ہونیاں نے انہاں دا تے میں نے پتہ لگ ویندا ہے انہاں دا تے مینوں پتہ لگ ویندا ہے اللہ تعالیٰ نے اس دے اندر کی ارشاد فرمایا لیکن انہاں حرفاں دا میں بھی نہیں پتہ لگدا کہ رب کی فرما رہا ہے اللہ تعالیٰ دے نبی نے ارشاد فرمایا ھذا سر بین اللہ و رسولہ اے جڑے حروف نے اے اللہ تے اللہ دے نبی دے درمیان راز نے انہاں حرفاں دا علم یا خدا جاندا ہے یا خدا دی عطا نال مصطفیٰ جاندا ہے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق حق چاری نعرہ حیدری یا علی سرکار کی یامن مرحبا مکی کی یامن مرحبا مدنی کی یامن میٹھا مدینہ مرحبا اچھا حضور دا اے میلاد دا ذکر اللہ تعالیٰ نے خود اپنے قرآن اندر بیان کیتا تے سارے نبیوں کو اے وعدہ لیا اے میرے انبیاء اے میرے رسولو جس وقت میرا رسول دوڑے زمانے اندر آ جاوے تساں اپنا کلمہ چھڑ دینا ہے میرے یار دا کلمہ پڑھنا شروع کر دینا ہے میرے بھائی یہ کوئی نکی جی گل نہیں آج کوئی پیر صاحب اپنے سیٹ اتے بیٹھے ہون نا لوگ ہاتھ چم دے پے ہون سلام کر دے پے ہون اتو کوئی وڈے پیر صاحب آوین تے انہاں نے آکھیا جاوے بھئی تسی یہ کرسی چھڑ دیو تسی یہ مسجد چھوڑ دیو ہن دوہاڈے تو بعد دوہاڈے تو وڈا آ گیا ہے او بوے گا تسی تھلے بہ وینا عام لوگاں دے اندر یہ کوئی سوکھا کام ہے
سوکھا کام تے نہیں نا، اوکھا لگدا ہے، مشکل لگدا ہے، لیکن رب نے فرمایا جدوں میرا یار آ جائے، بھاویں حضرت یوسف دا زمانہ ہوئے، بھاویں حضرت عیسیٰ دا زمانہ ہوئے، بھاویں حضرت موسیٰ دا زمانہ ہوئے، اپنے کلمے چھٹ دینے نے، میرے یار دا کلمہ شروع کر دینا ہے۔ وجہ کی ہے جتھے سارے نبی، سارے رسول، سارے پیغمبر انہاں دی شان دی حد مک جائے، اتھو آمینہ دے لال دے مقام دی حد شروع ہو جاندی ہے۔ اس سے واسطے تے بریلی دا تاجدار بولے امام عشق و محبت بولے، حضرت امام احمد رضا خان بولے تے فرمایا سب سے اولا والا ہمارا نبی، سب سے بالا والا ہمارا نبی، اپنے مولا کا نبی جی دونوں عالم کا دولا ہمارا نبی، خلق سے اولیاء، اولیاء سے رسول، خلق سے اولیاء، اولیاء سے رسول، اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی۔ آئیے دوستان گرامی قدر، لوگ کہتے ہیں بھائی نبی نے اپنا میلاد منایا یا نہیں منایا، حضور نے اپنی ولادت دا ذکر کیتا یا نہیں کیتا۔ میں کہنا آج حدیث پاک پڑھ کے ویکھ لے، آمینہ دے لال نے اپنے صحابہ دی جماعت اندر اپنے میلاد دا ذکر کیتا ہے، اپنی ولادت دا ذکر کیتا ہے، اپنی پیدائش دا ذکر کیتا ہے۔ اللہ دے نبی نے فرمایا، رب ذوالجلال نے جدو سارے انسانوں پیدا فرمایا، رب نے انہاں دے دو طبقے بنا دیتے نے، دو گروہ بنا دیتے نے، دو انہاں دے گروہ بنا دیتے نے۔ میرے آقا نے فرمایا جڑا ساریاں تو چنگا گروپ ہے، انہاں تمہاں وچوں جڑا سب تو اعلیٰ گروپ ہے، رب نے میں نے اس گروپ اندر رکھ چھڑے آئے۔ پھر اس چنگے گروپ دے اللہ تعالیٰ نے قبیلے بنائے نے، جڑا ساریاں تو چنگا قبیلہ ہے، اللہ تعالیٰ نے اس قبیلے اندر میں نے رکھ چھڑے آئے۔ اللہ تعالیٰ نے پھر اگو نکے خاندان بنائے نے، جڑا ساریاں تو پاکیزہ، ساریاں تو اعلیٰ خاندان ہے، او دے اندر اللہ کریم نے میں نے رکھ چھڑے آئے۔ پھر اللہ دے نبی نے فرمایا لم ازل انکل من اسلاب الطاہرین الى ارحام الطاہرات۔ اللہ دے نبی نے فرمایا حضرت آدم علیہ السلام تو لے کے میرے باپ جناب عبداللہ تک، اور حضرت حوا تو لے کے میری امی جناب آمینہ تک، میری وجہ تو اللہ تعالیٰ نے سارے انو پاک کر چھڑے آئے۔ یعنی جتنیاں میری پشتاں تھلے تو لے کے اتے تک عورتاں دے اندر یا مردان دے اندر ہوئیاں نے، جتے جتے وچ میں سفر کردہ رہا، میرے آقا نے فرمایا میری وجہ تو اللہ تعالیٰ نے سارے انو پاک کر چھڑیا۔ اچھا حضور دے صحابہ نے میلاد منایا یا نہیں منایا؟ توجہ کرنا، لوگ یہ سوال کر دینے بھئی آج 1400 سال تو بعد تسا میلاد شروع کر دیتا، اے جھنڈیاں تسی لاندے ہو، اے نعتاں تسی پڑھ دے ہو، اے حضور دی آمد دے ترانے تسی پڑھ دے ہو، صحابہ نے میلاد منایا یا نہیں منایا؟ میں آکھیا منایا میلاد حضور دے صحابہ نے۔ حوالہ میں دے مانگا، روایت کرنے والے حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، حضور دے صحابی، ہر صحابی نبی جنتی جنتی، بولو نعرہ لاؤ، ہر صحابی نبی جنتی جنتی، ہر صحابی نبی جنتی جنتی۔ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کر دینے کہ اسی ایک وارینا چند صحابہ کرام رل کے بیٹھے آسے تے اسی آپس اندرنا سرکار دی آمد دیاں گلاں پہ کر دے آسے، حضور دے میلاد دیاں گلاں پہ کر دے آسے۔ بڑا لطف آئے گا، توجہ نہ سننا۔ اتنی دیر اندر نا میرے آقا کریم آپ بھی ساڑھے کو گزرے، حضور بھی آپ
साढ़े को गुजरे। आइए दोस्ताने गिरामी कदर, हजरत सैयदना अमीर मुआविया रदी अल्लाह तआला अन्हु मेरे करीम नबी दे सहाबी ने आप बयान कर देने, असी हजूर दा मिलाद पे बयान कर दे, सरकार दियां शाना बयान कर दे पे, सरकार दे कमालात दा तज़किरा कर दे पे। आमिना दे लाल नबियां दे ताजदार साडे कोलों गुजर के गए ने। सरकार ने पूछा है, ए मेरे सहाबा के पे गल्लां कर दे हो, के तज़किरा पे कर दे हो? हजरत अमीर मुआविया जवाब देंदे ने, असा अर्ज कीता या रसूल अल्लाह असी तुहाडे मिलाद दियां गल्लां पे कर दे हां, या रसूल अल्लाह असी ये तज़किरा पे कर दे हां कि साडे आबा अजदाद साडे तो पेड़े वालियां नस्लां नो रब दा पता कोई नहीं, अल्लाह दे दीन दा पता कोई नहीं, सीधे राह दा पता कोई नहीं। तुसी आए हो, अल्लाह ने सन हिदायत दा नूर अता फरमा छड़िया है। या रसूल अल्लाह असी अल्लाह ताला दे इस इनाम दा जिक्र पे कर दे हां, अगर आमिना दा लाल ना होंदा, नबियां दा ताजदार ना होंदा, आज असी भी गुमराही अंदर भटक रहे होंदे। अल्लाह ताला ने अपने सोने नबी दे सदके करम कीता है, सन हिदायत दा नूर अता कर देता है। या रसूल अल्लाह असी ये गल्लां पे कर दे हां, गोया हजरत अमीर मुआविया ओ दसदे पे ने जेड़ी गलों पे कर दे ने, अगर साडी ज़बान अंदर शेर दी सूरत अंदर इदा तर्जमा कीता जावे ते तर्जमा इंज बनेगा कि नबी दे सहाबा मस्जिद अंदर बह के हजूर दे सामने पे कहंदे ने कि फजले रब्बुल औला और क्या चाहिए, फजले रब्बुल औला चाहिए, मिल गए मुस्तफा और क्या चाहिए, मिल गए मुस्तफा। हदीस पाक दा हवाला है, अल्लाह दे नबी दे सहाबा तज़किरा पे कर देने, या रसूल अल्लाह असी अल्लाह दा शुक्र अदा पे कर दे हां कि जिस रब ने साडे ते करम कीता है, आमिना दा लाल सानू अता फरमाया है। फैज़ है ये रज़ा अहमद पाक का, फैज़ है ये रज़ा अहमद पाक का, वरना हम क्या समझते खुदा कौन है। सन के पता लगना ही कि रब कौन है, ये रब दी पहचान ते आके करवाई है ते आमिना दे लाल ने करवाई है। ये वो जिक्र है हजूर दी आमद वाला, हजूर दे मिलाद वाला, जेड़ा हर दौर अंदर जिक्र हुंदा रहा, हर जमाने अंदर हर नबी कोलो। अच्छा वादा लवे अल्लाह और लवे अपने नबियां कोलो कि तुसा अपने अपने दौर अंदर अपने अपने जमाने अंदर मेरे सोने मुहम्मद पाक दा जिक्र करना है, ते के ख्याल है कि नबियां ने ओ वादा पूरा कीता उसी या कोई ना कीता उसी? जमाना हर नबी दा, लेकिन जिक्र तेरे मेरे आका दा, जमाना हर रसूल दा, जिक्र तेरे मेरे आका दा। इधर तो पता चले अजय सरकार दुनिया ते आए नहीं, अरशा फरशा ते हजूर दे जिक्र दे चर्चे पहले हो गए ने। नारा तकबीर, अल्लाहु अकबर, नारा रिसालत, या रसूल अल्लाह, नारा ताकीक, हक चार, नारा हैदरी, या अली, आमदे मुस्तफा, मरहबा मरहबा, आमदे मुस्तफा। अच्छा हजूर तो पहले अल्लाह ताला दे कुरान दी एक आयत पढ़दे हां, रब ने ना अपने बनी इसराइल दे नबियां नु फरमाया व ज़क्किर हुम बे अय्यामिल्लाह, ए मेरे नबियो अपनी अपनी उम्मतां नु रब दे जेड़े खास दिहाड़े ने ओ याद कराए करो। हजरत मूसा अलैहि सलाम, हजरत ईसा अलैहि सलाम आप दी कौम ने जिस वक्त ये हुक्म रब दा सुनिया ना, ते उन्हें हजरत ईसा अलैहि सलाम दी कौम ने अपने नबी को पूछया, ऐ साडे नबी, ऐ रब दे पैगंबर, ए ते दसो कि रब दे खास दिहाड़े केड़े होंदे ने, ओ वड्डे दिन केड़े होंदे ने? अल्लाह ताला दा कुरान गवाह है। हजरत ईसा अलैहि सलाम ने जवाब दिता, जिस दिन दे अंदर रब कोई रहमत देवे, जिस दिन दे अंदर रब कोई बरकत देवे, जिस दिन दे अंदर रब कोई नेमत देवे, ओ खास दिहाड़ा हुंदा है और ओनू याद करके अल्लाह दा शुक्र अदा करना चाहिदा हुंदा है।
قوم والے پوچھیا او دیہڑا کیڑا ہے؟ حضرت عیسیٰ نے فرمایا جدوں ساڈے تے پکے پکائے کھانے آندے رہے منو سلوا رب جنتاں وچوں پکیاں پکائیاں ڈشاں او بھیجدا رہیا اے اللہ دی نعمت ہے رب نے موسیٰ علیہ السلام دی قوم نو فرعون تو نجات دیتی اے رب دی نعمت ہے رب نے موسیٰ علیہ السلام دی قوم نو دنیا تے عزت دیتی اے رب دی نعمت ہے تے قرآن کہتا ہے کہ اس دیہاڑے نو رب دا شکر ادا کرنا چاہیدا میں دعوت فکر دینا چاہنا جس دن نو حضرت موسیٰ دی قوم نو فرعون تو نجات ملے او دیہاڑا خاص دیہاڑا ہے اور رب دا ذکر کرنا چاہیدا ہے تے 12 ربیع الاول او دن نے کہ جس دن نو رب نے ساری کائنات نو جہنم تو نجات عطا فرما چھوڑی ہے۔ اچھا تفسیر پڑھ کے دیکھو شیطان جڑا نا شیطان ابلیس 4 واری چیخا مار کے رننا ہے 4 واری چیخا مار کے ڈھائی مار کے رننا ہے۔ علماء نے لکھیا تفسیر کبیر اندر امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ آپ نے بھی لکھیا وہ 4 واریاں کیڑیاں نے سب تو پہلے شیطان دی چیخ ادھڑے نکلی جس وے اللہ نے ان فرمایا دفع ہو جا تو لعنتی ہے تن میں قیامت تک واسطے لعنتی بنا دیتا اس وقت شیطان چیخ مار کے رویا۔ دوجا موقع جس وے اللہ تعالیٰ نے اس نو جنت چو باہر کڈیا اور ہمیشہ واسطے جنت دا داخلہ او دے واسطے بند ہو گیا اس ویلے چیخ مار کے رونا۔ اور تیسری باری او دو رننا ہے جدو آمینہ دے لال دا میلاد ہویا شیطان رو پیا ان پتہ لگ گیا کہ میں اولاد آدم نو جہنم دی طرف لے کے جان والا انہاں نو جنت تو بچا کے جنت تو معروم کر کے میں دوزخ وچ لے کے جان دیاں کوششاں کردا پر آج وہ آ گیا جدہ ایک اشارہ ہوئے گا رب گناہگاراں نو جنت دا انعام عطا فرما دے گا۔ سرکار کی یامن مرحبا منٹھار کی یامن مرحبا مکی کی یامن مرحبا مدنی کی یامن مرحبا آقا کی یامن مرحبا میٹھا مدینہ مرحبا۔ تریجی واری اس وے رننا جس وے تیرے تے میرے آقا دا میلاد ہویا ادھے تو پتہ لگا میلاد دے موقع ہوتے رونا منہ بناونا تے پریشانی دا اظہار کرنا اے اللہ دے نیک بندیاں دا کام نہیں ہے تے شیطان دا طریقہ ہے۔ اور جدو سونے دے میلاد دا دن آوے حضور دے میلاد دا مہینہ آوے اس وقت اللہ دے نبی دی محبت رو اپنے دل دے اندر بسا کے او لوگ تذکرے کر دینے اللہ دے نبی دیاں نعتاں پڑھ دینے ترانے پڑھ دینے جنہ دا دل ایمان دے نور دے نال آباد ہے پڑھ دینے آ گئے سرکار میں بسم اللہ کراں آ گئے سرکار میں کراں نبیاں دے سردار میں بسم اللہ کراں آ گئے سرکار ملا کراں نبیاں دے سردار میں بسم اللہ کراں او آیا دنیا دے اتے او آیا دنیا دے اتے ہونا جدے صدقے سب دا بیڑا پار میں بسم اللہ کراں نبیاں دے سردار ملا کراں آ گئے سرکار میں۔ تریجا وہ موقع جس وے شیطان رننا وہ حضور دے میلاد دا موقع ہے۔ چوتھا وہ موقع جس ویلے شیطان چیخ مار کے رویا وہ ہے سورہ فاتحہ جس میں نازل ہوئی نا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ اے سورت جس میں نازل ہوئی نا شیطان چیخا مار کے رویا کہ اے سورت ایڈی برکتہ والی ہے کہ مصطفیٰ دا غلام اے سورت پڑھدا جائے گا رب نو جنت دا انعام دیندا جائے گا۔ اچھا آخری گل آج دے اس جمعے دے گفتگو دی آخری گل لوگا دن بھئی تسا میلاد کر کے نا تے شرک کر دے ہو
لوگ آتے ہیں پتہ نہیں غلط فہمی دی وجہ تو یا کس اور مقصد دی وجہ تو بھئی تسی شرک کر دے ہو. میں آکھیا میرے بھائی کوئی ضد نہیں، لڑائی جھگڑا نہیں، میں مخالفت نہ کرنے والا، ایک عام جی سادہ جی گل دسدا پے ہاں. اسی میلاد منا کے تے شرک دا خاتمہ پہ کر دے ہاں. کیویں؟ رب او ہے جڑا پیدا نہیں ہویا، رب او ہے جڑا لم یلد ولم یولد، جڑا پیدا ہوئے او خدا نہیں ہو سکدا، جڑا کسے دا بیٹا ہوئے او خدا نہیں ہو سکدا، جڑا کسے دا باپ ہوئے او خدا نہیں ہو سکدا، جڑا کسے دا بھائی ہوئے او خدا نہیں ہو سکدا. اسی کہنے ہاں کہ جڑا نہ پیدا ہویا نہ کسے دا باپ نہ کسے دا بیٹا او خدا ہے. اور ساڈا نبی تے ہوئے جڑا 12 ربیع الاول نو سیدہ آمینہ دے گھر وچ پیدا ہویا. پیدا ہون والا خدا نہیں ہو سکدا، اور جڑا پیدا ہویا او سونا مصطفیٰ بن کے آیا ہے. سمجھ آئی کہ کوئی نہیں ہے؟ سمجھ آئی نا اس گل دی کہ اللہ تعالیٰ نے اپنے نبی نو انسانی شکل اندر بھیجیا، آپ دا میلاد ہویا، اور جس دا میلاد ہووے او رب ہو سکدا نہیں. یہی تے گل شرک نو کٹ دی پئیے. اسی یادیں ہاں کہ رب رب ہے، نبی نبی ہے. بس دعا کرنی چاہی دیئے اللہ تعالیٰ ان اکھاں دی روشنی اور دل دا نور عطا فرمائے، اور سونے دی یاد اندر اللہ سرور عطا فرمائے. اعلان سماعت کر لو انشاءاللہ العزیز شب میلاد یعنی